ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ کوئی زبان خاموش نہ رہے، محمد دا ثبوت دے دیا ہویا اللہم صلی علی سیدنا ومولانا محمد وبارک وسلم وصلی علیہ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا نور العینین۔ کون آیا اس دنیا تے اتے ہویا گلی گلی روشنایا، ابراہیمی گلشن اندر اج عجب بہارا آیا، جس نو حاصل کرن دی خاطر پیام کے وچ دعایا، آزم لال حلیم رہ گئی ہاتھ ملدیاں رہ گیا دایا، آزم لال حلیم رہ گئی ہاتھ ملدیاں رہ گیا دایا۔ حمد و ثنا دے بعد نہایتی واجب الاحترام واجب القدر معزز علماء کرام ثنا خان مصطفیٰ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دے جوندے جاگ دے عاشق و بندہ نچینے آپ احبابہ دے سامنے اللہ جل جلالہ و اما نوالہ لا ریب عیب کتاب قرآن مجید فرقان حمید وچوں ایک آیہ مبارکہ تلاوت کرندہ شرف حاصل کیتا۔ حق تبارک و تعالی دی بارگاہ وچ دعا ہے مالک اس بندہ نہ چیز دے دل دماغ زبان تے کلمت الحق جاری فرمائے۔ رب تعالی مینوں توانوں سن کے عمل دی دولت نال مالا مال فرمائے۔ ماشاءاللہ اج دا اس سونا جیاں پروگرام آپ احبابہ دی محبت محنت کوشش کاوش نو ویکھ کے دلی طور خوشی ہوئی ہے۔ میرے برادر محترم حضرت علامہ مولانا محمد اظہر رسول چشتی صاحب انہاں دی زیر نگرانی یہ پروگرام ترتیب دیتا گیا، انہاں نو میں مبارکباد پیش کرنا اور اس چک دے جننے بھی اشاقہ نے مصطفیٰ نے سارے مبارکباد دے مستحق نے کہ آج دا پروگرام انشاءاللہ توڑا یادگار پروگرام ہوئے گا۔ اللہ تبارک و تعالی آپ احبابہ دی اس کوشش کاوش نو اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ میرے کھمبے سجے علماء کرام سٹیج دی زینت میرے سردہ تاج دلی دعائے اللہ تعالی انہوں دارین دیاں ساعتہ نصیب فرمائے، خالق انہاں دے علم وچ عمل وچ برکتاں دی دولت نصیب فرمائے۔ کافی لمحہ سارا سفر کر کے آیا، کل ہارون آباد میں پہنچے ہیں، اتھے دو جگہ دے حاضری سی رات، ہارون آباد دا سفر کر کے پھر آب احبابہ دی زیارت واسطے پہنچے ہیں، آب احبابہ دی زیارت دو بعد پھر انجا ڈی بی اتھے حاضری ہے، کل پھر واپسی دا سفر کرنا ہے، لمحہ سفر کر کے آیا، تھکاوٹ بھی ہے، تو میں اس امید نال اپنی گفتگو آغاز کر رہے ہیں کہ انشاءاللہ العزیز آج تساں میری تھکاوٹ دور کرنی ہے، میں توڑا سینہ مدینہ بڑھا کے جاؤں۔ نہیں سارے نہیں بولے جے تھک پئے ہوتے تھے درود و سلام پڑھنے ہیں، جے کچھ سننے ہیں تو الحمدللہ تو انہوں پتہ ہے میں چشتی خطیباں تے آپ بھی تھوڑے کھڑکے دڑکے آلے ہیں تے عوام بھی اگے پھر کھڑکے دڑکے آلی پسند کرنے ہیں، ہون جڑا جاگ رہے ہیں اس بندے نو دعوت اچھی بولے سبحان اللہ۔
جے اتھے تسی والم رکھیا تے انشاءاللہ العزیز تقیر جلدی اختتام کرانگے جے تسی سوست ہو گئے اگلا پروگرام جڑا ہے کو گھنٹہ ڈیڑھ لیٹ کر لانگے پر ایڈی جلدی میں تو اڈی جان نہیں جے چھڑنی جے ٹائم نال اپا محفل نو کلوز کرنا ہے پھر سینے دا زور لاگے بولو سبحان اللہ لو بھئی میری تقریر شروع ہو گئی ہے تے انشاءاللہ دوسری بھی ایمیں ہی ذوق دے شوق دے نال بیٹھو گے اللہ تبارک و تعالی سب دی حاضری اپنی بارگاہ وچ قبول فرمائے حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ آپ اپنی کتاب الخصائص الکبریٰ دے اندر ایک گل لکھ دے نے فرمودے نے جس سال سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم اندہ نور مبارک حضرت سیدہ اما آمنہ رضی اللہ تعالی عنہ دے شکم پاک وچ آیا او سال خوشحالی والا تر و تازگی والا اور برکتاں والا سال کہلایا گیا اہل قریش حضور دی آمد تو پہلا قحط سالی وچ مبتلا نے قسم قسم دیاں تکالیفاں دی اندر مبتلا نے لیکن جد حضور دی آمد ہوئی ہے رب دی ذات پاک نے حضور دی آمد دے صدقے دے نال قحط سالیاں دور فرما کے اللہ نے خوشحالیاں ہی خوشحالیاں عطا فرما دے اور علامہ اسماعیل حقی رحمت اللہ تعالیٰ علیہ اور امام یوسف نبہانی رحمت اللہ تعالیٰ علیہ ایک گل لکھ دے نے کہ جدو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی ولادت باسعادت دا وقت قریب آیا اللہ نے فرشتیاں نو حکم دیتا کہ اے فرشتے ہو میرے محبوب دی آمد دا وقت قریب ہے آسمانہ دے جننے بھی دروازے نے سارے دے سارے کھول دیتے جان تے جنت دے بھی جننے دروازے نے ساریاں دروازیاں نو کھول دیتا جاوے پھر اللہ نے حضور دی آمد دے صدقے نال کرم ایک کیتا اس سال کائنات دی ہر عورت نو اللہ نے اولاد نرینہ عطا فرمائی تے اولاد نرینہ بھی پھر عام نہیں رب تبارک و تعالی دی ذات پاک نے ہر ماں دی گود دی اندر اللہ نے پتر ورگی نعمت رکھ سکی حضور دے غلاموں او عظمت والا شان والا مقام والا محبوب نبی جو دو دنیا تے آیا پھر رب تبارک و تعالی نے اس محبوب دی آمد کا ڈنکا بجایا آمد دا اعلان کر دیا ہویاں اللہ نے ایمان والیاں دے نال خطاب فرمایا قرآن پڑھن لگا شروع تو لگے آخر تک کوئی زبان خاموش نہ رہے دل کھول کے سینے دا زور لاگے بول چھوڑو سبحان اللہ 10 نیکیاں لب گئیاں لے دوبارہ پھر بولو سبحان اللہ عزیزان گرامی توجہ فرما اللہ وحدہ لا شریک دا مبارک فرمان رب ذوالجلال دی ذات پاک نے حکم فرمایا خالق نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسول رب دی ذات پاک نے اعلان کیتا فرمایا لقد تحقیق من اللہ نے احسان کیتا ہے اللہ نے احسان کیتا ہے خالق و مولا کنا دے احسان کیتا ہے فرمایا علی المؤمنین میں مومنین دے احسان کیتا ہے کریم مولا کیڑی چیز دا احسان کیتائی رب تبارک و تعالی دی ذات پاک نے فرمایا اذ بعث فیہم رسولا میں مومنین دے احسان کیتائی جو انہوں نے اپنا محبوب عطا فرما دیتا ہے انہوں نے میں اپنا لجپال نبی عطا فرما دیتا ہے کریم نبی دے غلام رب دی ذات پاک نے فرمایا من انفسکم
أنفسهم جڑا آن والا محبوب میں بھیجیا ہے آن والا نبی تواڈے وچوں ہی آیا ہے تواڈے وچوں ہی آیا ہے تواڈے وچوں ہی آیا ہے میرے نبی دے غلاموں ہن من انفسکم تو مراد اے نہیں سمجھنا ساڈے وچوں آن تو مراد اے نہیں سمجھنا کدھر اسی نبی ورگے آ نبی ساڈے ورگے نے اسی بھی اٹھدے آ نبی بھی اٹھدے سن اسی بھی کھانے آ نبی بھی کھاندے سن اسی بھی پینے آ نبی بھی پیندے سن نا نا میرے نبی دے غلاموں رب تبارک و تعالیٰ دی ذات پاک نے سرکاراں دی آمد تو پہلا 1,23,999 کمو پیش نبی اللہ نے دنیا دے مبعوث فرمائے نے حضور دی آمد تو پہلا جننے بھی نبی آئے نے کوئی نبی میرے نبی ورگا بن کے نہیں آیا تے آج دا امتی کے میں میرے نبی ورگا ہو سکتا اور کوئی نبی میرے نبی ورگا بڑھ کے نہیں آیا آج دا آمدیاں غلام دے ادنا دیا بندہ کے میں میرے نبی دے نال ملن دے دعوے کردہ ہے مدینہ دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے غلاموں رب تبارک و تعالیٰ دی ذات پاک نے سادے نبی نے شانہ برال براتا کتیا نے سادے نبی ورگا نہ کوئی آیا ہے تے نہ کوئی قیامت پکر آنا سادے نبی دیاں شانہ بے مثال نے سادے نبی ورگا کوئی نہیں آیا یا مصطفیٰ خیر الورا آقا تیرے جیا کوئی نہیں یا مصطفیٰ خیر الورا آقا تیرے جیا کوئی نہیں تیرے دیا آقا تیرے دیا کوئی نہیں میرے نبی کے غلام جنہ جنہ نو شک میرے نبی دی عزت عظمت شان شوقت دے اس نبی دے غلام نو میری کوئی دعوت نہیں جیڑا بندہ ایک یقین رکھدا ہے رب تبارک و تعالیٰ دی ذات پاک نے کل نبیاں نال سادے نبی نو چیریاں شاناتا کیتیاں نے بس اس نبی دے غلام نو دعوت دے دعوت بھی ایویں نہیں مینوں کیویں پتہ لگے گا کیڑا محبت دے نال بیٹھا ہے تے کیڑا نبی دا غلام بن کے حضور دے میلاد نو سن رہا ہے نبی دے غلاموں جس سرکار نال پیار تے محبت دا دعویٰ کر دو تے جڑا میں دعویٰ کیتا ہے میرے نبی ورگا کوئی بن کے نہیں آیا اگر میری گل دے نال اتفاق کر دیو ہاتھ میرا بلند تے میں ساریاں دا بلند ہونا چاہتا ہے رل مل کے نعرے کی گونج پہنی چاہتی ہے یا مصطفیٰ خیر الورا آقا تیرے جیا کوئی نہیں کینوں کما تیرے جیا آقا تیرے جیا کوئی نہیں کسی نو بکھان واسطے بے شک ہاتھ نہیں اٹھانے اس نیت نال سرکاراں دا ذکر کرنا ہے میلاد والا نبی اپنے غلاماں دے نگاہ رحمت بھی فرما رہے نے اپنے میلاد والے لوگاں نے جڑے میلاد دی محفل وچ غلام آئے نے حضور انہاں نو ویکھ بھی رہے نے اس نیت نال سرکاراں دا ذکر کرنا ہے یا مصطفیٰ خیر الورا آقا تیرے جیا کوئی نہیں کینوں کما تیرے جیا آقا تیرے جیا کوئی نہیں تیرے جیا سہرا نبی لبات تاج ہے
اسے نہ پتا آقا تیرے جیا کوئی نہیں اور میں خاموش ہونا ہے ہتھاں نو چک کے نبی کے غلاماں نے یہی نعرہ لانا ہے یا مصطفیٰ مصطفیٰ خیر الورا گونج پینی چاہیے جیڑی ساڑی آواز ہے اے آواز گنبد خضرا دے نال ٹکرا کے پھر اس جامعہ مسجد میں جانی چاہیے یا مصطفیٰ خیر الورا آقا تیرے جیا کوئی نہیں یا مصطفیٰ خیر الورا تیرے جیا کوئی نہیں کینوں گواہ تیرے جیا آقا تیرے جیا کوئی نہیں آؤ میرے نبی نام الانبیاء نعرہ حیدری نعرہ رسالت مدینہ دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے غلاموں رب تبارک و تعالیٰ کی ذات پاک نے فرمایا آن والا حبیب تواڈے وچوں ہی آیا ہے تواڈے وچوں ہی آیا ہے مگر اے نہیں سمجھنا حضور ساڈے ورگے نے میرے نبی دے غلاموں جے میریاں سرکاراں دی شان ول ویکھیے حضور دی ذات پاک نو اللہ نے بڑیاں مقام تے شاناں عطا فرمائیاں نے سنو سنو میرے نبی دے غلاموں ایک میرے نبی دا ظاہر ایک میرے نبی دا باطن اس دنیا نے کائنات نے جڑا کچھ ویکھیا ہے میرے نبی دا ظاہر ویکھیا ہے او میرے نبی دا ظاہر ویکھیا ہے پر میرے نبی دا باطن کچھ ہو رہی حضور دے غلام وقت بالکل مختصر مگر اشارہ صرف کر کے گل عرض کردا جاواں مدینہ میں تاجدار دے اگر ظاہر والے ویکھیا جاوے پھر فتح مکہ دے موقع دے اوتے حضرت سیدنا مولا علی مشکل کشا رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے مدینے دے تاجدار نے مینوں فرمایا اے علی چل چلیے کعبہ شریف دے اندر جا کے کعبے میں خطبہ کو پاک کریے مولا علی فرماندے نے میں حضور دے نال پہنچیا ہاں جڑے تھلے تھلے دے بت سن اصل سارے دے سارے بت کوڑے نے جڑے تھوڑے اٹھا والے بت سن مدینے دے تاجدار نے فرمایا علی میرے کندیاں دے چڑھ جا تو جا کے اٹھا والے بت توڑ کے آ جا علی میرے کندیاں دے چڑھ جا علی میرے کندیاں دے چڑھ جا مولا علی سرکار عرض کردے نے سونیا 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 علی دا ادب اے گل گوارا نہیں کرتا علی دی محبت اے گل گوارا نہیں کرتی میں تواڈے کندیاں دے سوار ہو جاواں مدینے دے تاجدار دی بارگاہ وچ عرض کردے نے لجپالا ایویں کرنے میں بہ جانا تساں میرے کندیاں دے سوار ہو جاؤ تے جا کے بت توڑ کے آؤ مدینے دے تاجدار دے غلاموں بڑے بڑے جملے دین لگانا انشاءاللہ قدر والیاں نے قدر کرنی ہے جب مولا علی سرکار نے گل عرض کی ہے میرے نبی نے فرمایا اے علی مننے آ تو داماد مصطفیٰ بھی ہے شیر خدا بھی ہے حیدر قرار بھی ہے اللہ کی تلوار بھی ہے پر سن لے تیرے کلو نبوت پار نہیں جو چکیا جانا تیرے کلو نبوت پار نہیں جو چکیا جانا تو نبوت پار نہیں چک سکتا مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے غلاموں آؤ ہن دل دے سچ مارن لگاواں وقتاں وچوں پھر ایک وقت وہ بھی آیا ایک وقت پہلے حضور فرما رہے نے علی جنیا طاقت دا تو مالک ہے پر تیرے کو نبوت دا باہر نہیں چکیا جانا پھر وقتاں وچوں ایک وقت وہ بھی آیا ہجرت والی رات وہ پوری نبوت ابو بکر صدیق دے کندیاں دے سوار ہوئی نہیں
جی سبحان اللہ بولن دا حق سی کنجوسی کر گئے ہو سینے دا زور لا کے بولو سبحان اللہ پوری نبوت پھر صدیق اکبر دے کندھیاں دے سوار ہوئی ہے اس واسطے اسی کہنے ابو بکر صدیق دا اپنا مقام ہے مولا علی دا اپنا مقام ہے مولا علی سرکار دی اپنی شان ہے نبی پاک دے غلاموں شانو الحمدللہ اس گل دے فخر ہے کوئی او نے جڑے حضور دی آل نمن دینے حضور دے اصحاب دے بک بک کر دینے کوئی او نے جڑے حضور دے اصحاب نمن دینے پر حضور دی آل دے بک بک کر دینے اے سنیہ تنو مبارک ہوئے اللہ نے تنو ستھرا عقیدہ دیتا ہے ساجہ عقیدہ کیے اسی الحمدللہ حضور دے بھی نوکارا حضور دی آل دے بھی نوکارا تے حضور دی اصحاب دے بھی نوکارا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان مصطفیٰ علماء حق اہل سنت سبحان الحمدللہ اسی حضور نال بھی پیار کرن والے ہیں اسی حضور دی آل دے نال بھی پیار کرن والے ہیں حضور دے اصحاب دے نال بھی اسی پیار کرن والے ہیں ساجہ کیتا کیے کہ کملی والے دا دربار نرالا ہے ویاب نرالا ہے دربار نرالا ہے سارے شامل ہو جاؤ ایدے وچ سرکارہ دا ذکر بھی آوے گا حضور دی آل دا ذکر بھی آوے گا حضور دے صحابہ دا ذکر بھی آوے گا میں آنا اے ذکر خیر کلا میں آنا کرا رل مل کے ذکر خیر کریے کملی والے دربار نرالا ہے آپ نرالا ہے دربار نرالا ہے آپ نرالا ہے دربار نرالا ہے صدیق عمر دیکھو عثمان غنی دیکھو دیکھنا چاہتے ہو پھر پیر علی دیکھو صدیق عمر دیکھو عثمان غنی دیکھو دیکھنا چاہتے